قرآن و حدیث سکھان واسطے سمجھان واسطے پڑھان واسطے اللہ پاک نے فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اللہ کو نبی پاک نو منگیا سی ادوں بھی آپ دی آمد دے ایہو مقاصد پیش کیتے سی کہ یا اللہ اپنا محبوب بھیج دے وہ آ کے کی کرے اس معاشرے دی اصلاح کر دوے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ پاک نے خود بیان کیتا ہے کہ میرے نبی دے آن دا مقصد کی ہے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهدہ اللہ فلا مضل له ومن یضلل فلا ہادی له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم
هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک، درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، ماہ ربیع الاول دا آغاز ہو گیا ہے۔ یہ وہ مہینہ ہے کہ جدے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ولادت باسعادت ہوئی۔ آپ دی ولادت اور آپ دی پیدائش دی ہر مومن ہر مسلمان نو خوشی، خوش ہونا اور خوشی منانا یہ دو الگ الگ چیزاں۔ آپ دی آمد دی ولادت دی ہر مسلمان نو خوشی ہے، اسی آپ دی آمد تے خوش ہیں۔ ایوے خوش ہونا اور ایک کے خوشی نو منانا یہ الگ بات ہے۔ خوشی تے ہر ایک نو ہے، لیکن خوشی نو منانا کینجے، کیونکہ اسی پابندہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اطاعت اور فرما برداری دے۔ کلمہ پڑھن تو بعد اسی آزاد نہیں بلکہ مصطفیٰ دے غلام، تے جو سانو ساڈا آقا حکم دوے اسی اس حکم دے پابند۔ خوش ہونا یہ تے دل دی کفیت دا نام ہے، لیکن خوشی نو منانا کینجے۔ خوشی دا تہوار ہے عید الفطر، انہوں کینج منانا ہے۔ قرآن و حدیث دے اندر وہ دے مسائل احکام طریقہ کار موجود ہے۔ خوشی دا دینے عید الاضحیٰ انہوں کنج منانا ہے۔ شریعت خاموش نہیں بلکہ وہ دے مسائل احکام خوشی منان دا طریقہ شریعت دے اندر موجود ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دی خوشی ہے، منانا کہنجے یہ بارے شریعت خاموش ہے۔ اس تو یہ ثابت ہویا کہ اس خوشی نو منانا نہیں، بس خوش ہونا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم، آپ دے اصحاب، اہل بیت، آل رسول، تابعین، جدو انہاں نہیں منایا انہاں دے بارے تاریخ خاموش ہے۔ سانو منان دی کیڑی ضرورت ہے؟ آپ اس کائنات تے اس واسطے نہیں آئے
کہ آپ دی آمد نو بطور خوشی منایا جائے، نہیں، بلکہ آپ آئے اور آپ دے آن دے کچھ مقاصد سن جنہوں آپ نے پورا کیتا ہے۔ آپ دے آن دے کچھ مقاصد سن جنہ واسطے اللہ پاک نے آپ نو بھیجے آئے، آپ دی ولادت ہوئی، آپ دی آمد ہوئی، اور آپ اللہ دے فضل و کرم نال جس کام واسطے آئے سن اس کام نو پورا کر کے گئے۔ اور او صحابہ کرام جنہاں نے آپ تو جانا واریاں، انہوں نے ان مقاصد نو سنبھالے آئے، اپنایا ہے، عمل کیتا ہے اور نبی پاک دی پوری امت تک پہنچایا ہے۔ آن دا مقصد جو خوشی ہوندا، جلوس ہوندا، پنگڑے پانا ہوندا، چنڈیاں لانا ہوندا، تو او صحابہ کرام جو بدر دے اندر، احد دے اندر، خیبر دے اندر، خندق دے اندر، دیگر جنگاں دے اندر اپنی جان دے نذرانے پیش کر رہے سن۔ ان دسو ایمانداری نال گردن کٹانی سوکھی ہے کہ پنگڑا پانا سوکھا ہے؟ اپنی جان دا نذرانہ پیش کرنا سوکھا ہے کہ چنڈیاں لاؤنیاں سوکھیاں نے؟ وہ ایک کام نہیں سن کر سکتے۔ آپ اس واسطے نہیں آئے۔ جن حالات دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد ہوئی، وہ حالات پتہ کی سن؟ تسی خود محسوس کرو گے کہ تو نبی پاک دی آمد دی ضرورت کیوں محسوس ہوئی۔ قرآن نے اشارتاً کیا ہے کہ ان کانوا من قبل لفی ضلال مبین، کہ معاشرے دی حالت کی سی، ناانصافی، ظلم، قتل و غارت، شراب نوشی، بدکاری، جبر و تشدد، توحید بیزاری، خدا فراموشی، عام اخلاق اور شرافت دا بحران، اور انسان دوسرے انسان تے دشمن بن کے زندگی گزار رہے سن۔ معمولی گل تے جھگڑا، تے جھگڑے تو جنگ، اور جنگاں سال ہا سال، ایک دوسرے دے خون دے پیاسے، ایک دوسرے دیاں جاناں دے دشمن، اور بتاں دے پجاری اللہ دے گھر بیت اللہ دے اندر 360 بت رکھے سن۔ رب نو چھڑ کے کوئی بتاں نو سجدہ کردا ہے، کوئی قبراں نو سجدہ کردا ہے، کوئی شجراں نو سجدہ کردا ہے۔ الغرض کوئی ایسی برائی، کوئی ایسا گناہ ہے ہی نہیں جو نہ وچ موجود نہیں سی۔ پھر اللہ پاک نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بھیجیا۔ اندازہ ہو گیا نا کہ قوم کیہو جی سی۔ ہن ایہو جی قوم دے اندر نبی اور رسول کدے واسطے بھیجنا ہے؟ انہوں سوارن واسطے کہ بھنگڑے پاؤن واسطے؟ ظلم انہاں دے اندر، شراب نوشی، بدکاری، قتل و غارت، بچیاں نو زندہ درگور کرنا، شرک، بدعات، خرافات، ایسی قوم دے اندر اللہ نے سارے جہانہ دے سردار نو بھیجیا۔ کدے واسطے؟ انہاں دی اصلاح واسطے، انہاں نو سوارن واسطے، انہاں نو معاشرے دے اچھے افراد بناؤن واسطے، نہ کہ جلوس کرن واسطے۔ یہ سارا کچھ کر دے پئے سن۔ اللہ پاک نے ان حالات دے اندر اپنا نبی بھیجیا ہے۔ اللہ پاک نے
منظر کشی کی تھی. اللہ پاک نے فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ پاک نے فرمایا میں اپنا نبی مبعوث کیتا ہے، میں اپنا نبی بھیجے آئے. نبی پاک دی ولادت ہوئی ہے، آپ دی آمد ہوئی ہے کنہ دے اندر هو الذی بعث فی الامیین جڑے بالکل ان پڑھ تے جاہل سی. اللہ پاک نے انہاں ول اپنا نبی بھیجے آئے کادے واسطے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. اللہ پاک نے نبی پاک نو بھیجیا اس قوم نو سوارن واسطے. نبی پاک دی آمد ہوئی ہے جاہلانو ان پڑھانو قرآن و حدیث دی تعلیم دین واسطے. نبی پاک دی آمد ہوئی ہے مشرکانو توحید پرست بناؤن واسطے. نبی پاک دی آمد ہوئی ہے بدعتیانو نبی پاک دی سنت دا متبع بناؤن واسطے. نبی پاک دی آمد ہوئی ہے والدین دے گستاخانوں انہاں دا فرما بردار بناؤن واسطے. نبی پاک دی آمد کادے واسطے ہوئی ہے سننا دے آنال امام کائنات دنیا دے آئے. آن دا پہلا مقصد کہ جڑے لوگ اللہ نو چھڑ کے غیر اللہ دی پوجا کر دے سی اور جڑے مشرک سی نبی پاک انہاں نو واحد بناؤن واسطے آئے نے. اور آپ نے جدو اعلان نبوت فرمایا ہے سب تو پہلی دعوت بھی یہ دیتی ہے جڑی ہوتی ہے نا اصلاح معاشرہ اور سب تو پہلو عقیدے دی اصلاح ہوتی ہے کیونکہ جے انسان دا عقیدہ ٹھیک ہے پھر پاویں امال تھوڑے بھی ہون اللہ قبول کر لیندا ہے بخشش دا سبب بن جاندا ہے. جے عقیدہ ٹھیک نہیں لوگوں سن لو دھیان نال جس بندے دا عقیدہ ٹھیک نہیں جڑا بندہ مشرک منکر کافر بے ایمان او پاویں جنہ مرضی سچ بولے جنی مرضی ایمانداری وکھاوے جتنا مرضی عدل و انصاف کرے ہائے میرے اللہ وہ جنہ مرضی اچھا ہووے جنہ مرضی سچا ہووے وہ دی عزت دنیا دے اندر آخرت دے اندر نجات ہو سکتی. آج لوگ مثالاں دیندے نے نا چین دیاں جاپان دیاں امریکہ دیاں برطانیہ دیاں لندن دیاں کوتے جھوٹ نہیں بولیا جاندہ ظلم نہیں کیتا جاندہ انصاف ہوندا ہے صفائی بڑی ہے اخلاق بڑا ہے. یہ ساریاں چیزاں ہون عقیدہ نہ ہوئے کوئی فائدہ نہیں. اس واسطے اللہ پاک دے انبیاء نے سب تو پہلو آکے عقیدہ ٹھیک کیتا ہے کیونکہ قیامت والے دن نجات دی بنیاد عقیدہ توحید ہے. اللہ پاک نے فرمایا وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنِ اعْبُدُوا اللَّهَ وَاجْتَنِبُوا الطاغوت. اللہ
پاک نے فرمایا میں جس نبی نو بھی بھیجے آئے اس نبی نے سب تو پہلا کام کیڑا کیتا ہے اپنی قوم نو یہ آکھیا ہے انے عبد اللہ وجتنب الطاغوت ایک کلے اللہ دی پوجا کرنی ہے اللہ نال شرک نہیں کرنا اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی وما ارسلنا من قبلک من رسول الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون اللہ پاک نے فرمایا اے میرے محبوب جی میں تواڈے تو پہلا جتنے انبیاء بھیجے نے انہاں ساریاں نو میں ایہو گل سمجھائی سی میں وحی کیتی سی میں انہاں دی رہنمائی کیتی سی الا نوحی الیہ انہ لا الہ الا انا فاعبدون سب تو پہلا کام کی کرنا ہے اپنی قوماں نو توحید دی دعوت دینی ہے کہ میرے تو علاوہ عبادت دے لائق کوئی نہیں تہاڈا سجدہ تہاڈی نظر و نیاز تہاڈی عبادت تہاڈے نظرانے سب کچھ صرف اللہ دی رضا واسطے ہوئے نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں آئے تو مکے دے حالات بھی اے ہوئی سن کہ قبیلے کا بت ایک جدا تھا قبیلے کا بت ایک جدا تھا کسی کا حبل تھا کسی کا صفا تھا یہ عزا پہ اور وہ نائلہ پہ فدا تھا اسی طرح گھر گھر نیا ایک خدا تھا نبی پاک صلی اللہ علیہ وسلم جس معاشرے دے اندر آئے ہر گھر دا بت وکھرا وکھرا بلکہ ہر گھر دے ہر جی دا بت وکھرا وکھرا ہائے میرے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں آئے آپ نے اعلان فرمایا آپ نے جدوں اعلان نبوت فرمایا سب تو پہلی دعوت کی دیتی آپ نے فرمایا قولوا لا الہ الا اللہ نبی پاک نے فرمایا ایک کلے اللہ دی پوجا کرنی ہے اللہ نال شرک کرنا سب تو پہلی دعوت ہوئی دیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مخالفت بھی اس سے بنیاد تے ہوئی ہے مشرکین مکہ نو آپ دے حسن دا کوئی انکار نہیں سی مشرکین مکہ نو آپ دیاں سونیاں زلفاں دا کوئی انکار نہیں سی مشرکین مکہ نو آپ دی دیانت صداقت سچائی امانت دا کوئی انکار نہیں سی انہوں نے آپ دی ذات اور صفات دی مخالفت نہیں کی تھی بلکہ آپ دی دعوت اور بات دی مخالفت کی تھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے مکے والے ہو میں 40 سال تواڈے وچ گزارے نے میرے بارے تہاڈا عقیدہ کی ہے سارے مکے والے کی آندے نے ما جربنا کا الا صدقا اسی تینو ہمیشہ صادق تے امین ویکھے آئے تو ہمیشہ سچ بولے آئے ہمیشہ ایمانداری وکھائی ہے اے آپ دی ذات دے بارے ابو جہل دا ابو لہب دا مشرکین مکہ دا عقیدہ سی کہ آپ صادق نے امین نے وعدے دے پابند نے دیانتدار نے اے آپ دی ذات دے بارے سیرت دے بارے کردار دے بارے انہاں دا اے عقیدہ سی کہ آپ ورگا مکے جے ہے ہی کوئی نہیں نبی پاک نے فرمایا جے میں ہمیشہ سچی بولے آئے تے ہون بھی میں سچی بول رہا قولوا لا الہ الا اللہ
آندے سن سونا بڑا ہے، جڑے آندے سن سچا بڑا ہے، جڑے آندے سن امانت دار بڑا ہے، دعوت نہیں مندے۔ ہن بھی ویکھو او کون نے جو آپ دیاں زلفاں تے مندے نے، حسن تے مندے نے، کردار تے مندے نے، سیرت تے مندے نے، مکھڑا تے مندے نے، لیکن آپ دی دعوت نہیں مندے۔ یہ سب کچھ تے ابو جہل بھی مندا سی، یہ سب کچھ تے ابو لہب بھی مندا سی کہ آپ سونے بڑے نے، سچے بڑے نے، دیانت دار بڑے نے۔ نبی پاک نے فرمایا پھر میری دعوت کی ہے، اللہ کلے نو پوچھنا ہے، اللہ نال شرک کرنا کی مطلب؟ اللہ تو بغیر داتا کوئی نہیں، اللہ تو بغیر غوث اعظم کوئی نہیں، اللہ تو بغیر مشکل کشا کوئی نہیں، اللہ تو بغیر حاجت روا کوئی نہیں، اللہ تو بغیر سجدے دے لائق کوئی نہیں، نظر و نیاز دے لائق کوئی نہیں، اللہ تو بغیر نفع نقصان دا مالک کوئی نہیں، اللہ تو بغیر رزق دین والا کوئی نہیں، اللہ تو بغیر اولاداں دین والا کوئی نہیں، اللہ تو بغیر زندگی موت دا مالک کوئی نہیں۔ اونا کیا اے نہیں مننا جڑے اسی بڑھائے نے حاجت روا تے مشکل کشا جنہاں دے نا دیاں اسی نظروں نیازاں چاڑنے ہیں، او کدھر جانے نے؟ انہم کانو اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون ویقولون انا لتارکو آلہتنا لشاعر مجنون۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حسن نو منن والے، سیرت نو منن والے، کردار نو منن والے، مکھڑے نو منن والے، زلفاں نو منن والے آپ دی دعوت آئی تے کی آندے نے؟ نعوذ باللہ مجنون ہے، نعوذ باللہ جادوگر ہے، استغفر اللہ، ہائے میرے اللہ۔ تے بابے سمسام نے ترجمانی کی تھی، بابا دا میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈا دکھکر ہلائی، یہودی عیسائی ایرانی تورانی مکی آشمی ہندی چینی ملائی، وہ بنے سارے دشمن لہو دیتے آئے، پھڑو مارو مارو اے پھر دی دہائی، اے ساڑے بزرگان دا بے ادب جمعہ، اے لئی پھر دا اکو خدا دی خدائی۔ پیغام سمجھ گئے ہو؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن دا مقصد سمجھ گئے ہو؟ آپ دے آن دا مقصد اے نہیں کہ آپ دی آمد دی خوشی منائی جائے، بلکہ آپ دی آمد تے خوش ہوو کہ اللہ پاک نے سانو بتاں دی، پتھراں دی، درختاں دی، قبراں دی، گائے دی، مورتیاں دی پوجا کولوں بچا کے اپنی بندگی واسطے منتخب کر لے آئے۔ اے اللہ دا شکر کرو، نبی پاک دی آمد تے خوش ہوو کہ نبی پاک دی آمد دا سانو اے فائدہ ہویا ہے، اور سونے پیغمبر دی ذات تے رج رج کے درود پڑھو کہ پیاریا تیری آمد دی سانو خوشی ہے، تو سانو ہزاراں اور لکھاں دی بندگی کو بچا کے ایک اللہ دے بندے بنا دیتا ہے۔ انج خوش ہوو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد تے انج خوش ہوو۔ آپ دی آمد دے مقاصد نو سمجھو، اٹھو پڑھو نی سیو درود حضرت جس دسے آئے را اسلام والا، نہیں تے پوجنا سی اسی گو ماتا، پلیا رہنا سی را قرآن والا۔ انج ہونا سی کہ نہیں؟
اگر نبی پاک دی آمد نہ ہوندی، اگر سرکار دی آمد نہ ہوندی تے انج ہونا سی کہ نہیں؟ نالے پوجنا سی اسی دیوتیانو۔ جو کچھ ہوندے آ ہندوستان دے اندر، چین دے اندر، نیپال دے اندر، اے وہ حال ساڈا ہونا سی۔ اے اللہ دی رحمت ہے، اے اللہ دا فضل ہے، اللہ دا احسان عظیم ہے کہ اللہ نے سانو نبی پاک دے غلام بنا دیتا ہے۔ اٹھو پڑھو نی سیو درود حضرت جس دسے آئے راہ اسلام والا، نہیں تے پوجنا سی اسی گاؤں ماتا، پھلیاں رہنا سی راہ قرآن والا، نالے پوجنا سی اسی دیوتیانو، نام جپنا سی رام رام والا۔ اللہ پاک دا احسان عظیم ہویا اس امت خیر الانام والا۔ نبی پاک دی آمد دی کنوں خوشی نہیں؟ اللہ دے فضل و کرم نال ہر مومن نو خوشی ہے، ہر مسلمان نو خوشی ہے، ہر مواحد نو خوشی ہے، ہر توحید پرست نو خوشی ہے، ہر سنت دے پابند نو خوشی ہے۔ نہیں خوشی تو مشرک نو نہیں خوشی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے کعبے واسطے، اللہ پاک نے فرمایا کائنات دی بندگی تو بچا کے رب دے بندے بناؤن واسطے آئے۔ آپ دی آمد دا پہلا مقصد ایک کلے اللہ دی پوجا بندگی تے عبادت کرنی ہے، رب نال شرک نہیں کرنا۔ آپ دی آمد دا دوسرا مقصد ہو والذی باسا فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے جہالت دے اندھیرے دور کرن واسطے تے قرآن و حدیث دی تعلیم عام کرن واسطے، قرآن و حدیث سکھان واسطے، سمجھان واسطے، پڑھان واسطے۔ اللہ پاک نے فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اللہ کولوں نبی پاک نو منگیا سی ادوں بھی آپ دی آمد دے ایہو مقاصد پیش کیتے سی کہ یا اللہ اپنا محبوب بھیج دے، وہ آ کے کی کرے اس معاشرے دی اصلاح کر دوے۔ ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ پاک نے خود بیان کیتا ہے کہ میرے نبی دے آن دا مقصد کی ہے، کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون۔ اللہ پاک دے قرآن دا چوتھا مقام اللہ پاک نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ اللہ پاک دا قرآن سننا تیانل لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضلال مبین۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے کادے واسطے اس امت نو قرآن و حدیث سمجھان واسطے سکھان واسطے پڑھان واسطے کادے واسطے آئے دستور زندگی دستور حیات بیان کرن واسطے انسانی زندگی دا کیڑا گوشہ اور کیڑا پہلو ایسا ہے جتھے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے رہنمائی نہیں کی تھی ایک منکر نے کافر نے صحابی رسول نو طنز نال کیا مذاق کر دیا گیا کہ تہاڈا نبی ہووے جڑا تانوں قضائے حاجت دے طریقے دسدا ہے تے اس صحابی نے اگوں بڑے فخر نال کیا اسی ڈسہارڈ ہو جانے ہیں سانوں کو بندہ مذاق کرے نا اسی پریشان ہو جانے ہیں دیکھو صحابی دا ایمان پریشان نہیں ہوئے ڈسہارڈ نہیں ہوئے دل چھوٹا نہیں ہویا بلکہ بڑی جرت دے نال اور بڑے فخر دے نال کہندے نے ہاں سانو اللہ پاک نے او نبی عطا کیتا ہے جنہیں سانو زندگی دے سارے مسائل سمجھا دیتے نے نکاح کرن دا طریقہ طلاق دین دا طریقہ زندگی گزارن دا طریقہ بچیاں نال رہن دا طریقہ بیوی نال رہن دا طریقہ بہناں بھراواں نال اس نے سلوک دا طریقہ والدین دی خدمت دا طریقہ معاشرت دا طریقہ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کاروبار دے اصول تجارت دے اصول قرض دے اصول اٹھن تے بہن دے طریقے کھان تے پین دے طریقے سون تے جاگن دے طریقے جین تے مرن دے طریقے خوشی تے غمی دے طریقے کوئی پہلو ایسا چھڑیا ہی نہیں ساڑھے پیرو مرشد او نے حتی خیراتا حتی کہ ساڑھے مرشد پاک نے سنو قضائے حاجت واسطے واش روم واسطے داخل ہون دا طریقہ نکلن دا طریقہ بہن دا طریقہ قضائے حاجت کرن دا طریقہ ساڑھا او مرشد ہے جنہیں سانو اللہ وارث نہیں چھڑیا حتی الخیراتا انہیں زندگی دے شروع تو لگ کے موت تک حتی کہ قضائے حاجت کرن تک دے سانو اداب سکھا دیتے رہے وہ سن کے پریشان ہی ہوگا میں کی کیا بیٹھا وہ تے کرن لگا سی مذاق کہ تانوں اب پخانہ کرن دے پشاب کرن دے اور قضائے حاجت دے طریقے دستا تعالی نبی صحابی نے پورے فخر دے نال او دا منہ بند کر کے رکھ دیتا نے کہا ساڈا مرشد پاک ہووے جنہیں زندگی دا کوئی پہلو ایسا چھڑیا ہی نہیں کہ جدے بھائی ساڑی رہنمائی نہیں کی تھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن دا مقصد تانوں میں کوئی غیر مسلم کوئی عیسائی کوئی منکر کوئی کافر پریشان کرن دی کوئی پریشان نہ ہویا کرو اسلام قابل فخر دین ہے اور نبی پاک دے غلام ہونا اللہ دی قسم کائنات دا سب تو بڑا شرف ہے اسی کا تو پریشان ہوئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم کا دے واسطے آئے والذی باسا فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ نبی پاک صلی اللہ علیہ وسلم کادے واسطے جمعہ دا وقت مختصر ہوندا ہے میں شاٹ گل کراں حضرت شیخ القرآن خطیب پاکستان مولانا محمد حسین شیخوپوری سب کو رحمت اللہ علیہ اللہ پاک حضرت شیخوپوری دے درجات بلند فرمائے اللہ پاک انہاں دی قبر تے کروڑاں رحمتاں نازل فرمائے میرے شیخ القرآن نے ایت دی ترجمانی کرنی تے پتہ کی کہنا مکے چن چڑھیا جگ لو مکے چن چڑھیا کون کہندا نبی پاک دی آمد نہیں ہوئی ولادت نہیں اچھا سارا زور نبی پاک دے میلاد تے آمد تے ولادت تے زور تے اس چیز تے لائی دا جدا کوئی منکر ہوئے او دے دلیل دئی دے نے زور لائی دا ہے منائی دا ہے جدا کو منکر ہوئے دسو کائنات میں کوئی بندہ ایسا ہے جو نبی پاک دی ولادت دا منکر ہوئے
تے زور لاؤن دی لوڑ کیڑی ہے؟ پورا دین پورا مسلک اسے گل تے کھلوتا ہے، سارا سال ایک کوئی بیعت ہے کہ میلاد مصطفیٰ، زور تے اس چیز تے لائی دا جنہوں کو ماندا نہ ہوئے۔ ہن ویکھو نا ایک بندہ نماز چ فاتحہ پڑھن نوں نہیں مندا، او دے دلائل دیو، زور لاؤ، انہوں مناؤ کہ یار نبی پاک دی سنت ہے، حکم ہے۔ ایک بندہ رفع الیدین نہیں کردا، او دے واسطے دلائل دیو، زور لگاؤ کہ نبی پاک دا طریقہ ہے اور ادا ثواب ملتا ہے، اجر ملتا ہے۔ کوئی اچھی آمین نہیں کہندا، دلائل دیو۔ تے سارا جہان مندا ہے نبی پاک دا میلاد، ولادت، آپ دی آمد نوں، تے زور لاؤن دی لوڑ کیڑی ہے؟ بیان تے ایک کرنا ہے کہ ولادت ہوئی کیوں، آمد ہوئی کیوں، آپ دا میلاد کس واسطے ہویا، آپ دنیا تے کس واسطے آئے؟ مکے چن چڑھیا جگ لوئی، او کالی کفر دی رات مکان آیا۔ کادے واسطے آئے؟ کفر دی کالی رات، ہاں اے آمد دا مقصد ہے۔ مکے چن چڑھیا جگ لوئی، او کالی کفر دی رات مکان آیا۔ تے راہ پلیاں جاندیاں رائیاں نو، راہ پلیاں جاندیاں رائیاں نو، گلی باغ بہشت وخان آیا۔ تے ہوتے کھاندیاں بحر ظلمات اندر، کادے واسطے آئے؟ آمد دا مقصد کی ہے؟ ہوتے کھاندیاں بحر ظلمات اندر، پھسے ہویاں گناہاں دی وچ دلدل، ان کانوں من قبلو لفی ضلال مبین، پھسے ہویاں گناہاں دی وچ دلدل، غوطے کھاندیاں بحر ظلمات اندر، باؤں پھڑ کے مشفق بننے لون آیا۔ تے سانو دیو مبارکاں آن لوکو، سانو دیو مبارکاں آن لوکو، کہ ساڑے ستے ہوئے نصیب جگان آیا۔ پتہ لگا کہاں دے واسطے آئے نے؟ ساڑے ستے لیکھ جگاؤن آئے نے ہیں، ساڑے پاک جگاؤن آئے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم کا دے واسطے آئے، والذی باسا فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم قرآن و حدیث دی تعلیم دین واسطے آئے۔ قرآن و حدیث دے اندر پوری زندگی دے مسائل، دستور حیات، دستور زندگی موجود ہے۔ زندگی دا کوئی شعبہ ایسا نہیں جدے واسطے قرآن و حدیث دے اندر رہنمائی نہیں۔ سنت عمل نبی پاک دی آمد دا مقصد کی ہے؟ تیسرا مقصد، نبی پاک صلی اللہ علیہ وسلم حکمت سکھان واسطے آئے۔ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ، حکمت سکھان واسطے آئے، دنائی سکھان واسطے آئے۔ ایک ہوندا ہے علم، ایک ہوندی ہے حکمت۔ علم ہے جانن دا نام، تے حکمت ہے کسے شے نوں پا لین دا نام۔ تیج نہیں سمجھ آئی؟ علم دا مطلب ہے راستہ جاننا، تے حکمت دا مطلب ہے منزل نو حاصل کر لینا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم حکمت سکھان واسطے آئے، اور جنوں حکمت مل جائے اللہ دی قسمیں حق اور باطل دی
تمیز سچ اور جھوٹ دا فرق کرن دی او دے وچ صلاحیت پیدا ہو جاندی اللہ پاک نے فرمایا یؤتی الحکمت من یشاء سارے کہہ دیو اللہ پاک نے فرمایا یؤتی الحکمت من یشاء ومن یؤت الحکمت فقد اوتی خیرا کثیرا وما یذکر الا اولو الالباب اللہ پاک نے فرمایا سننا دھیان نال رب دا فرمان کی ہے یؤتی الحکمت من یشاء اللہ جنوں چاہندا ہے حکمت عطا کر دیندا ہے دنائی عطا کر دیندا ہے یؤتی الحکمت من یشاء رب جنوں چاہے حکمت عطا کر دوے ومن یؤت الحکمت فقد اوتی خیرا کثیرا اللہ پاک نے فرمایا جنوں حکمت مل گئی سمجھو نو اللہ نے خیر کثیر عطا کر دیتی ہے جنوں حکمت مل گئی سمجھو نو ساریاں بھلائیاں ہی مل گئیاں نے میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم حکمت سکھان واسطے آئے آپ دی آمد دا اور مقصد کی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم آئے کس واسطے آئے لوکانو قرآن و حدیث دین دی تعلیم حکمت سکھان واسطے آئے اور مقصد کی ہے جڑا بندہ قرآن و حدیث دے مطابق عمل کردا ہے جڑا بندہ اپنی زندگی قرآن و حدیث دے مطابق گزاردا ہے نبی پاک دی سنت اور طریقے دے مطابق گزاردا ہے دین اور شریعت دے مطابق گزاردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہوں خوشخبریاں سنان واسطے آئے جنت دی بشارت دین واسطے آئے تے جڑا بندہ قرآن و حدیث دی گل نہیں مندا بلکہ اپنیاں خواہشات دی پیروی کردا ہے اپنی مرضی تے منمانی کردا ہے نبی پاک دی سنت دا خیال تے حیا نہیں کردا اپنی منمانی کردا ہے جو دل وچ ہوندا ہے او کردا ہے اونوں رب دے عذاباں تو ڈران واسطے آئے اللہ پاک نے فرمایا جتنے انبیاء دنیا تے آئے سارے دے آن دا مقصد یہ سی رسول مبشرین و منذرین جتنے بھی انبیاء دنیا تے آئے وما نرسل المرسلین الا مبشرین و منذرین اللہ پاک نے فرمایا جتنے نبی آئے اپنی قوماں نو بشارت دین واسطے تے رب دے عذاباں تو ڈران واسطے آئے نے جڑا بندہ اطاعت کرے فرما برداری کرے او دا انعام کیے تو جڑا نافرمانی کرے او دی سزا کیے رسول مبشرین و منذرین لئلا یکون للناس علی اللہ حجت بعد الرسل وکان اللہ عزیزا حکیما اللہ پاک نے فرمایا سارے انبیاء ایک کم کر دے رہے بشارتاں بھی سنان دے رہے رب دے عذاباں تو بھی ڈران دے رہے تے جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم تواڈے تے میرے مرشد پاک تواڈے تے میرے امام پاک تواڈے تے میرے آقا پوری کائنات دے سردار دنیا تے آئے اللہ پاک نے فرمایا سن نبی پاک صلی اللہ علیہ وسلم کادے واسطے آئے یا ایوہ النبی انا ارسلناک شاہداً ومبشراً ونذیراً وداعیاً الاللہ بإذنہ وسراجا منیرا
نذیرا۔ میں قربان جاواں نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی اسے واسطے آئے مبشرن و نذیرن۔ جڑا بندہ نبی پاک دی اطاعت کردا ہے، فرما برداری کردا ہے، جو شریعت دا حکم ہے، جو پیغمبر دی سنت ہے او دے تے عمل کردا ہے، جو سنت دے خلاف شریعت دے خلاف کم میں او دے کولوں بچدا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے او دے واسطے خوشخبری سنائی ہے، من یطع اللہ والرسول، من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ جڑا بندہ فرما برداری کردا ہے او دے واسطے کامیابی، او دے واسطے نجات، او دے واسطے انعامات قیامت والے دن نبیاں دے نال ہوئے گا، صدیقین تے شہداء اولیاء تے صالحین دے نال ہوئے گا۔ تے جڑا بندہ اللہ اور اللہ دے رسول دی نافرمانی کردا ہے، نہ قرآن دی گل مندا ہے، نہ حدیث دی گل مندا ہے، نہ نبی دی سنت دا خیال کردا ہے، نہ رب دے احکامات دی پرواہ کردا ہے، خواہشات دی پیروی تے اپنی منمانی۔ اللہ پاک نے فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ فرمایا نافرمانی کرتا گمراہ ہے، کوئی نجات نہیں، کوئی کامیابی نہیں، قیامت نو جہنم دا بالن بنے گا تو ذلیل و خوار ہوئے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا مقصد ہے، آپ دی آمد دی خوشی تے ہے وے، لیکن خوشی کس بندے نے خوشی دا حق ادا کیتا ہے؟ نبی پاک آئے جن مقاصد واسطے آئے، ان مقاصد دی اللہ دے فضل و کرم دے نال تکمیل کر کے گئے۔ اسی دنیا تے آئے ہیں، ساڑھے مقاصد نے اللہ دی اطاعت، نبی پاک دی غلامی، آقا دی فرما برداری، یہ ساڑھے مقاصد نے۔ اگر تے اسی مقاصد پورے کر رہے ہیں، اپنی زندگیاں تے آپ خود نظر مارو، ہر بندہ اپنی اپنی زندگی، اپنے اپنے کردار اور اپنی اپنی سیرت دا آپ خود گواہ اور شاہد ہے۔ اپنی اپنی زندگی دے نظر مارو، اگر مقاصد پورے کر رہے ہو، نبی پاک دی آمد دے جو مقاصد نے، جو تعلیمات نے، جو فرمودات نے، اگر تے مقاصد پورے کر رہے ہو، جواب ہاں دے اندر ہے، تے اللہ دا شکر کرو، الحمدللہ تسی نبی پاک دی آمد اور ولادت دے مقصد نو پورا کر رہے ہو۔ اگر جواب نہ دے اندر ہے، لمحہ فکریہ ہے، اللہ نے موقع دیتا ہے، ہجے زندگی ہے وے، از سر نو تجدید عہد کرو، سابقہ زندگی دی توبہ کرو، نبی پاک دی اطاعت اور فرما برداری دا ارادہ پکا اور مضبوط کرو۔ اللہ پاک میرے سمیت سانو ساریاں نو نبی پاک دا سچا اور پکا فرما بردار بنائے، زندگی نبی پاک دی سیرت اور آپ دی سنت دے مطابق گزارن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ قرآن و حدیث سکھان واسطے، سمجھان واسطے، پڑھان واسطے اللہ پاک نے فرمایا، حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اللہ کو نبی پاک نو منگیا سی، ادوں بھی آپ دی آمد دے ایہو مقاصد پیش کیتے سی کہ یا اللہ اپنا محبوب بھیج دے، وہ آ کے کی کرے، اس معاشرے دی اصلاح کر دوے۔ ربنا وَابْعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔
اللہ پاک نے خود بیان کیتا ہے کہ میرے نبی دے آن دا مقصد کی ہے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمہ ویعلمکم ما لم تکونوا تعلمون